حضرات زیواکار حالانکہ ایسے مکے دے اندر 360 پتھر دے بوت پئے نے اونا پتھرہ واسطے حکم سی فرمایا انہاں مکے وچوں باہر کڈ دیو اے بتاں دے جڑے پتھر نے باہر کڈ دیو مقام ابراہیم بھی پتھر ہے حضرات زیواکار آکھیا اس نو مکے دے وچ رکھ دیو اے مولا سمجھ نہیں آئی اے او پتھر باہر کڈوائے جا رہے ہے اے بھی پتھر ہے اے نو مکے وچ رکھوایا جا رہا ہے دنیا وچ بڑے پتھر نے لیکن اونا پتھراں نو شانہ نہیں ملیا بڑے بڑے خوبصورت پتھر نے لیکن اونا پتھراں دے کول جا کے نفل نہیں پڑے جاندے اے مقام ابراہیم پتھر کول نفل کیوں پڑے جاندے نے اس پتھر کولوں عالم تصورات وچ پوچھیا تینوں شانہ کیوں ملیاں نے حضرات زیواکار تے مقام ابراہیم بھی زبان حال نال بولیا کہنے لگا میری تے وقت کوئی نہیں اے شانہ اس واسطے ملیاں نے میں اللہ دے نبی دے پیر چمینے حضرات زیواکار خانہ کعبہ ایک واری تعمیر نہیں ہویا ایک واری نہیں تعمیر ہویا بلکہ روایات یہ چاہتا ہے کہ ایک کئی مرتبہ تعمیر ہویا شہید ہو جاندہ سی بعض اوقات تو پھر نئے سرے تو اس نو تعمیر کیتا جاندہ سی سب تو پہلے فرشتیاں نے اللہ دے حکم دنال اس گھر نو تعمیر فرمایا اس تو بعد وقت گزریا حضرت نوح علیہ السلام دا دور آیا تے اللہ دے نبی نوح علیہ السلام دی قوم تے جدو عذاب آیا پانی دا زمین بھی پھٹی تے اسمان بھی پھٹ گئے تے پانی ہو گیا پوری دنیا غرق ہو گئی صرف کشتی والے بچے تو اس وقت مفسرین علماء فرمان دینے کہ خانہ کعبہ نو اللہ نے اٹھا لیا اور اٹھا کے تو صرف بنیادہ باقی رہ گئی چلدیاں ویلا آیا حضرت ابراہیم علیہ السلام دا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام آپ دا دور مبارک آیا تے آپ دے بیٹے حضرت اسماعیل علیہ السلام جوان ہو گئے قربانی دا جڑا وقت ہے کہ وہ گزر گیا اور جوان ہوئے تے اللہ نے حکم دیتا ابراہیم نو کہ اپنے پتر اسماعیل نو نال لو تے میرا گھر بناؤ تسی ابراہیم علیہ السلام مستری دا کام فرماندے سن آپ نے خانہ کعبہ تعمیر فرمایا ہے حضرات زیواکار حضرت ابراہیم علیہ السلام جدو آئے نا خانہ کعبہ نو تعمیر کرن دے واسطے تے ابراہیم علیہ السلام ہن تعمیر کر رہے لیکن جدو تعمیر کرن لگے تے اس تو پہلے ابراہیم علیہ السلام نے ویکھیا کہ خانہ کعبہ دیاں بنیاداں جڑیاں نے وقت گزرن دے نال وہ بھی نظر نہیں آ رہی تو آپ نے عرض کیتی کہ یا اللہ میں بناواں کتھے تیرا گھر کوئی بنیاد کوئی نشانی تے عطا فرما تو اللہ نے اس وقت ایک بدل دے ٹکڑے نو حکم دیتا وہ بدل دا ٹکڑا اللہ نے فرمایا کہ جنی جگہ تے کعبہ ہے انہی جگہ تے جا کے سایہ کر دے وہ بدل دے ٹکڑے نے آکے اس جگہ تے سایہ کیتا جتے خانہ کعبہ ہے تو حضرت ابراہیم علیہ السلام نے وہ دیواراں بنانیاں کعبے دیاں شروع کر دیتیاں انہی جگہ تھی وہ بدل دا ٹکڑا بول کے کہنے لگا کہ یا اللہ اے مینوں تو اپنے گھر بنان واسطے حکم دیتا ہے میں تیرے حکم دی تعمیل کیتی ہے لیکن منوں ہونے دا صلہ بھی تے عطا فرما منوں کوئی انعام تے عطا فرمانا میں سایہ کیتا ہے تو رب ذوالجلال نے انعام کی عطا فرمایا اللہ نے ارشاد فرمایا کہ اے بدل دے ٹکڑے انہاں مکے دیاں وادیاں وچ ٹھہر جا یا اللہ ایتھے ٹھہر کے کی کراں رب کائنات نے فرمایا وقت گزرتا جائے گا کئی 100 سال گزرن گے اور ایک میرا آخری محبوب آوے گا خاتم النبیین دی مہر والا ختم نبوت والا میرا یار آن والا ہے اے بدل دے ٹکڑے تینو صلہ عطا فرماواں گا جنی دیر میرا یار دنیا تے رہے گا تینو میں سایہ بنا کے محبوب دے نال ٹورتا رہا گا اے جڑا بدل یا رسول اللہ یا علی زندہ باد جنتی اللہ نے فرمایا اجرا بدل دا ٹکڑا حضور دے نال رہندا سی نا فرمایا اے اوہی بدل دا ٹکڑا ہے جدو خانہ کعبہ بنیا تے اس نے آ کے بنیاداں تے سایہ کیتا آئے ہائے حضرات زیواکار حضرت ابراہیم علیہ السلام نے جدو بنیاداں بنانیاں شروع کیتیاں نا حضرات زیواکار تو اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نو گود دی ضرورت پئی
جڑے مستری حضرات انہوں نے پتا ہے کہ جتھے تک بندے دا ہاتھ تے آسانی نہ پہنچ جائے اوتھے تک تے کند کر لیندے نے، لیکن اس تو بعد گول آن دی ضرورت پیندی ہے تاکہ اونچا ہو کے بندہ دیواراں نو تعمیر کر سکے۔ حضرات زیواکار جدو دیواراں بلند ہونیاں شروع ہوئیاں، حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ عرض کی تھی، اے مولا ان گو دا اہتمام ہونا چاہیے ہے، اتو دیوارہ اتیاں کرن واسطے گو دی ضرورت ہے۔ حضرات زیواکار لیکن اتے کھلون واسطے چیز کوئی نہیں۔ حضرات زیواکار رب کائنات نے فرمایا، جبریل جی رب جلیل فرمایا جنت وچوں ایک پتھر لے جا۔ حضرات زیواکار حضرت جبرائیل امین علیہ السلام جنت وچوں ایک پتھر لے کے آ گئے۔ حضرات زیواکار تے حضرت ابراہیم علیہ السلام رو کہنے لگے، یا نبی اللہ اس پتھر تے کھلو گے تسی خانہ کعبہ دیاں دیواراں تعمیر فرماؤ۔ حضرات زیواکار پتھر ایسا پتھر ہے کہ حضرت ابراہیم علیہ السلام اس پتھر سے کھڑے ہو گئے۔ اللہ دے حکم دے نال پتھر ہوا وچ بلند ہویا، جتھے جتھے نبی نو ضرورت پیش ہوندی ہے پتھر اچا بھی ہوندا ہے، پتھر سجے کھبے بھی ہوندا ہے۔ حضرات زیواکار پتھر اس نو اللہ دے نبی نو گودا کم دے رہا۔ حضرات زیواکار اللہ دے نبی نے خانہ کعبہ تعمیر کیتا، جدوں اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام آپ دے قدم پتھر دے اتے لگ گئے۔ حضرات زیواکار پتھر آج بھی مکہ دے وچ موجود ہے، جس پتھر نو مقام ابراہیم آکھیا جاندا ہے او آج بھی کعبے وچ موجود ہے، جڑا اللہ نے جنت وچوں نازل فرمایا ہے۔ حضرات زیواکار قیامت تک مکہ وچ رہے گا، اس پتھر دی جا کے اللہ زیارت نصیب فرمائے۔ جدو ابراہیم علیہ السلام اس پتھر تے کھڑے ہوئے، حضرات زیواکار اللہ دے نبی دے پیر لگے، اے پتھر موم ہو گیا، اللہ دے نبی دے قدم دے وچ لگ گئے۔ آج بھی نبی دے قدم نظر ہوندے میں، آج بھی قدم نظر آندے میں۔ حضرت ابراہیم علیہ السلام دے قدم پتھر دے وچ پیوستے ہو گئے۔ حضرات زیواکار ہے اے بھی پتھر ہے، لیکن آج لوگ جا کے اس جگہ تے نوافل پڑھ دے رہے، جڑا نفل نہ مقام ابراہیم تے پڑھے نہ اودا عمرہ قبول تے نہ حج قبول ہے۔ حضرات زیواکار حالانکہ ایسے مکے دے اندر 360 پتھر دے بت پئے نے، انہاں پتھراں واسطے حکم سی فرمایا انہاں نو مکے وچوں باہر کڈ دیو، اے بتاں دے جڑے پتھر نے باہر کڈ دیو، مقام ابراہیم بھی پتھر ہے۔ حضرات زیواکار آکھیا اس نو مکے دے وچ رکھ دیو، اے مولا سمجھ نہیں آئی، اے او پتھر باہر کڈوائے جا رہے ہے، اے بھی پتھر ہے، اے نو مکے وچ رکھوایا جا رہا ہے۔ دنیا وچ بڑے پتھر نے لیکن انہاں پتھراں نو شانہ نہیں ملیا، بڑے بڑے خوبصورت پتھر نے لیکن انہاں پتھراں دے کول جا کے نفل نہیں پڑھے جاندے۔ اے مقام ابراہیم پتھر کول نفل کیوں پڑھے جاندے نے؟ اس پتھر کولوں عالم تصورات وچ پوچھیا تینوں شانہ کیوں ملیاں نے؟ حضرات زیواکار تے مقام ابراہیم بھی زبان حال نال بولیا، کہنے لگا میری تے وقت کوئی نہیں، اے شانہ اس واسطے ملیاں نے میں اللہ دے نبی دے پیر چومے آکھیا کہ اے شانہ میں اس واسطے ملیاں میں اللہ دے نبی ابراہیم دے پیر میں بوسا لیا، اللہ نے منو مقام ابراہیم بنا دیتا۔